اک بندہ سی تے بڑا سادہ، بڑے اچھے دن گزرے، بڑا چنگا ٹائم گزریا تے ان ہونی نے پھیرا ماریا، اوہ گلاں نہ رہیاں، اوہ عروج نہ رہیا، زوال آ گیا۔ تے اوہنے سوچیا کہ ہن اس علاقے چ جتھے چندرا کیتی اے تے آپاں اس علاقے چ نہیں رہنا۔ اوہنے علاقہ چھڈیا، اک ہور علاقے چ چلا گیا۔ اک ڈیرے تے جاندا اے تے اوتھے جا کے نا بندہ بیٹھا ہوندا، چودھری، نمبردار بیٹھا ہوندا اے۔ اوہنوں کہندا اے کہ مینوں کم تے رکھ لو، کاما رکھ۔ اوہ اگوں چودھری کہندا بھئی سانوں کامے دی ضرورت نہیں، جنا کو کم اے اینا کو میں آپ کر لاں، سانوں کامے دی ضرورت نہیں۔ خیر، دیگر the time سی، شام ہوئی، ستے۔ صبح جدوں فجر ٹائم اٹھے آ، جیہڑے بندے کول گیا سی نا، اوہ بندہ اجے لما پیا تے اوہ اٹھ کے تے مجھاں نوں پٹھے پا رہیا، ڈنگراں نوں پٹھے پا رہیا، چو رہیا اے، پانی شانی پیا رہیا اے۔ تے اوہ بندہ اٹھ کے ویکھدا کہ یار، ایہنوں میں کہیا وی سی کہ سانوں کامے دی نہیں ضرورت، تے جیہڑا نا اپنا توں فیر کم کری جاندا اے۔ ایتھے دسدا جاواں کہ جدوں بندے دے حالات ماڑے ہوندے نیں، اسیں تسیں سارے، اسیں ملک چ وی جائی دا، ملک چھڈ کے دوسرے ملک چ وی جائی دا اپنے حالات بہتر کرن واسطے۔ تے اک ملک چ نہیں کم چلدا، بندہ دوسرا ملک چینج کردا، شہر چینج کردا کہ کم چل جائے، حالات بہتر ہو جان۔ اوہ نا اٹھیا تے اوہنے کہیا، یار، تینوں راتیں کہیا سیگا کہ سانوں کامے دی ضرورت نہیں۔ اوہنے کہیا، چودھری صاحب، ساڈے کول پیسے نہیں اے، اسیں تینوں کم تے نہیں رکھ سکدے، تنخواہ نہیں دے سکدے۔ اگوں جیہڑا کاما سیگا، ماڑے وقت والا بندہ سیگا، اوہنے کہیا کہ روٹی تے رکھ سکدے او، روٹی دتی جائے، میں روٹی تے پٹھے پائی جاواں گا، تہاڈا سارا کم کری جاواں گا، جو وی کم ہویا میں کراں گا، مینوں صرف روٹی دتی جائے۔ اوہنے کہیا، ٹھیک اے۔ وقت گزرن لگ پیا۔ اک دن بیٹھیاں بیٹھیاں کہندے آ کہ چودھری صاحب، اک شرط آ، نہ تہاڈے توں میں تنخواہ منگنا، صرف روٹی۔ ایہہ جیہڑی تسیں فصل بیجنی اے نا، مونجی بیجنی اے، کنک بیجنی اے، مکی بیجنی اے، یا تل وغیرہ بیجنے، یا وغیرہ وغیرہ کچھ نہیں، تے تسیں اک سیں، اک لین، اک سطر، یعنی کہ میں اپنی بیجنی، اپنے ناں دی بیجنی، تھوڑی کو جگہ تساں مینوں۔ تے چودھری کہندا کہ یار، ایہدی گل کی، ایہدا راز کی؟ اوہنے کہیا، جدوں کوئی ٹائم آیا دساں۔ خیر، چودھری من گیا، اوہنے کہیا ٹھیک۔ جدوں نے وقت آیا بیجن دا، فصل بیجی، اوہنوں دے تا اک، یعنی کہ سمجھ لو چارپائی جیویں لان دے تی، تے 3 فٹ دی دے تی۔ پورا 1 ایکڑ چودھری دا، اک چارپائی دی لان جیہڑی اے، اوہ اس ملازم نوں، یعنی کہ اوہنوں دے۔ اوہنے اپنے ناں دی فصل بیجی، دوسری سائیڈ تے چودھری دی بڑی جیہی فصل ماشاءاللہ۔ جیہڑا اوہ کاما سی، اوہنے جدوں اپنی فصل ویکھی ہوئی، اوہ بالکل ہی نہ، بالکل ہی نہ۔ اوہ چودھری پچھدا کہ ایہہ کی گل اے؟ ایہہ فصل بڑی ہوئی اے، تیری فصل نہیں ہوئی۔ اوہنے کہیا، کوئی نہیں، کوئی نہیں۔ وقت گزردا گیا، اسے طرح فصل نہ ہونی، چودھری دی نال بڑی ہونی، اوہدی نہ ہونی۔ 12 سال دی، 12ویں سال چ جدوں فصل بیجی تے چودھری دا 1 ایکڑ، اوہ چار انگلاں اک ڈٹھ لا لو تے دون نیواں، تے اوہ کامے دی اک ڈٹھ اچی فصل۔ دن بدل گئے۔ چودھری پچھدا کہ یار، ایہہ کی؟ ایہہ کی سسٹم چلیا؟ اوہنے کہیا، چودھری صاحب، دن بدل، دن بدل گئے۔ 12 سالاں بعد روڑی دی وی سنی اے۔ تے گل کرن دا میرا مقصد ایہہ آ کہ بندے تے جدوں ماڑا ٹائم آئے نا، بہہ کے گزاری دا، وقت نوں سلجھا کے گزاری دا ہوندا، ماڑے ٹائم دے وچ گند نہیں ماری دا، اپنا کریڈٹ نہیں، اپنا کردار گندا نہیں کری دا۔ وقت جدوں تہاڈے تے چنگا آئے گا نا، جیہڑا تسی اوہ گند ماریا ہویا، اپنا کردار گندا کیتا ہویا، اوہ ساری زندگی داغ نہیں جے دھلنا۔ جے اگر اوہ تہاڈے تے نہ آیا، تہاڈی آؤن والی نسل تے وی گند اوہدا پئے گا، داغ لگا رہے گا۔ تہاڈے دوہتریاں پوتریاں تے وی اس چیز دا اثر رہے گا۔ ماڑا وقت بندے تے آئے تے اوہنوں بہہ کے بڑے سلجھا نال، بڑے ٹھنڈے مزاج نال وقت نوں گزاری دا، محنت کری دی آ۔ ویکھو نا کہ کوئی چودھری سیگا تے علاقہ چھڈ کے جا کے اوہنے دوسرے علاقے چ پکے وی پائے تے 12 سالاں بعد رب نے اوہدی فصل بڑی اچھی کیتی۔ جدوں فیر واپس آن لگا، اوہ چودھری نے کہیا، اوہنے کہیا، یار، توں گھر چلاں، تینوں کھان پین دی وی ضرورت پئی۔ اوتھوں فیر چودھری نے اک جوگ دتی، اوہنے کہیا، یار، توں واہی بیجی کر لیندا۔ فیر اوہنے کہیا، تینوں دانیاں دی وی ضرورت ہوئے گی، توں روٹی کھانی۔ اوہنے کہیا، آہ وی لد لا۔ نال گڑ دتا، نال اوہنے یعنی کہ بہت اچھا، اوہنے کہیا، یار، توں گھر جانا، توں ایتھے لسی لُسی وی پیندا سی، تینوں لیارے دی وی ضرورت ہوئے گی۔ اوہنے کہیا، بوری مجھ وی لے آ۔ اوتھے فیر کھلو کے اس بندے نے کہیا، اوہنے کہیا، ویکھیا چودھری صاحب، ایتھے ہی ثابت ہو گیا کہ دن بدل گئے، دن بدل گئے۔ جدن میں آیا سی، اودن تہاڈے کول تنخواہ دین نوں پیسے نہیں سی، تے اج میں چلاں تے اج تسی مینوں خالی نہیں ٹور رہے۔ اج تسی ماشاءاللہ مینوں اینا کمال دے چھڈیا۔ دن تہاڈے وی بدل گئے تے دن میرے وی بدل گئے۔ ہسدے رہو تے وسدے رہو، راضی بازی۔